محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم وشر الامور محدثاتها وکل محدثۃ بدعہ وکل بدعۃ ضلالہ وَكُلُّ ضَلَالَةٍ فِي النَّارِ۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ یا ایہا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون۔ یا ایہا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام ان اللہ کان علیکم رقیبا۔ یا ایہا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم ومن یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی واجعل لی وزیرا من اہلی رب زدنی علما رب زدنی حلما
رب زدنی فہما آمین۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم وَلَا تَقْفُ مَا لَيْسَ لَكَ بِهِ عِلْمٌ إِنَّ السَّمْعَ وَالْبَصَرَ وَالْفُؤَادَ كُلُّ أُولَئِكَ كَانَ عَنْهُ مسؤولا۔ قال اللہ تبارک و تعالی فی مقام آخر أَلَمْ نَجْعَلْ لَهُ عَيْنَيْنِ وَلِسَانًا وَشَفَتَيْنِ وَهَدَيْنَاهُ النَّجْدَيْنِ۔ صدق اللہ العظیم و صدق رسولہ النبی الکریم ونحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ ہر قسم دی حمد و ثنا بزرگی کبریائی تنہائی یکتائی بڑائی عبادت لائق ریاضت لائق وحدت لائق اللہ مالک العلام اللہ وحدہ لا شریک دی ذات پاک۔ درود و سلام امام الانبیاء حبیب کبریاء احمد مصطفیٰ امام کل ختم الرسل امام نبیہ شاہ رسول اللہ نیر تابہ امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی اتے صاحبو عزیز ساتھیو بزرگوں اور دوستو، ماہ مقدس عظیم و شان اللہ ذوالجلال دی رحمتہ والا مہینہ رمضان المبارک دا اے دوسرا خطبہ جمعہ ہے، اور اج دے خطبہ جمعہ دے اندر زبان دے حوالے دے نال اے دی حفاظت اور اے دے استعمال دے حوالے دے نال گفتگو کی تھی جائے گی۔ اللہ ذوالجلال دے کولو دعائے ہے جن دوست احباب نے گزشتہ 10 ایام دے روزے رکھے، قرآن دی تلاوت کی تھی، قرآن کھڑیاں ہو کے تراویاں دے اندر سنیا، افطاریاں کروائیاں، صدقات و خیرات کی تھے، اللہ انہاں ساریاں نیکیاں نو اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے، اور انہاں نو قبول و منظور فرما کے ساڑھے ساریاں دے واسطے ذریعہ نجات بنائے۔ حضرات اس زبان دا جتھے انسانی جسم دے نال بڑا گہرا تعلق ہے، اوتھے اے دے استعمال دا رمضان المبارک دے مقدس روزے نال بھی بڑا گہرا تعلق ہے۔ اگر بندے نے اپنے پیٹ نو بھکھیاں تے پیاسیاں رکھے ہے لیکن اپنے دیگر اعضاء دی حفاظت نہیں کیتی سمیت اس زبان دے، تو اللہ ذوالجلال نو اے دا بھکھیا پیاسا رہنا چنگا لگدا۔ اے زبان ایک ایسی چیز ہے، ایک گوشت دا ٹکڑا جدے اندر اللہ نے قوت گویائی عطا فرمائی اور پیدا فرمائی۔ اس گوشت دے ٹکڑے دے اندر بولنے دی طاقت نہیں، مگر اے دے اندر قوت گویائی پانے والی عرش والے دی ذات ہے۔
کچھ لوگ ایسے بھی ہیں نے جنہاں نو یہ گوشت دا لوتھڑا تے ٹکڑا عطا کیتا گیا ہے، لیکن انہاں نو قوت گویائی عطا نہیں کیتی گئی۔ یا پھر کچھ لوگ وہ بھی نے جڑے ساری زندگی ایدے نال گفتگو کرن دی طاقت رکھ دے رہے نے، آخری عمر دی اندر فالج دا اٹیک ہویا، زبان بند ہو جاندی ہے۔ حضرات اس بات نو سامنے رکھنا، اے زبان اللہ دی نعمت بھی ہے اور اللہ دی امانت بھی ہے۔ اللہ نے اے نعمت بھی عطا کیتی ہے اور اللہ نے سانو اے امانت بھی عطا کیتی ہے۔ اللہ دی نعمت سمجھ کے اے دے نال اللہ دا شکر تے او دی تسبیحات کرنی چاہی دیا نے، اور اللہ دی امانت سمجھ کے اے دے نال کسے قسم دی خیانت تے زیادتی نہیں کرنی چاہی دی، کیونکہ اے زبان جیڑی ہے اے دے نال انسانی زندگی دا بڑا قریب دا تعلق ہے۔ اگر زبان دی اندر شیری ہے، زبان دی اندر محبت ہے، زبان دی اندر مٹھاس ہے، تو اپنے بھی قریب نے، بیگانے بھی قریب نے۔ اگر زبان دی اندر ترس ہے، زبان دی اندر الفاظ سختی والے نکل دینے، اپنے بھی ملاقات تو سر پھیر دینے، دوری اختیار کر دینے، اور جڑا بیگانہ او تو ویسے ہی بیگانہ ہے، اے دے کولو دور تو دور تر ہوندا جائے گا۔ حضرات اس زبان نو اگر اچھے استعمال نال کیتا جائے، اے دا صحیح طریقے نال استعمال کیتا جائے، آمنہ دے لال علیہ السلام نے اے نو جنت دی ضمانت آکھے ہے۔ اگر اے دا استعمال برا کیتا جائے، دنیا دے اندر تو ضلالت ہے ہی ہے، آخرت والے دن اللہ ذوالجلال نے اے دے بارے اندر سوال کر لیا۔ جدو اے دے بارے اندر پوچھیا گیا، اے دے بارے اندر جدو پکڑ کیتی جائے گی تو انتہائی انسان پریشان ہوئے گا، کیونکہ آمنہ دے لال علیہ السلام فرماندے نے کدی کدی بندہ اپنی زبان دی اندروں ایسے لفظ کر دے، ایسی بات ایسی گفتگو کر دے جنہوں وہ بالکل اہمیت نہیں دیندہ، بالکل عام تے سادہ جے الفاظ سمجھ دے، لیکن اللہ ذوالجلال نو وہ اتنے پیارے لگ دینے، اتنے چنگے لگ دینے۔ فرمایا آمنہ دے لال علیہ السلام نے اللہ دے دربار دے اندر جدو اس بندے نو پیش کیتا جائے گا، اے دے سامنے دے عمال نامے نو رکھیا گیا وے، اے دے سامنے دے دفترانو پھیلا دیتا گیا وے، حساب و کتاب دا ویلے نیکیاں سامنے آ گئیاں، اے دیاں برائیاں بھی آمنے سامنے آ گئیاں۔ حضرات نظرہ مار داوے، اے بڑا مشکل جیا ویلا تے بڑا مشکل جیا وقت ہے۔ اللہ ساڑی سارے دی اس ویلے دی اندر اپنی خاص رحمت و مدد فرمائے۔ نبی پاک علیہ السلام فرمان دینے ایسرا اچانک دیاں نظرہ پہن دیا نے، عرشاں والا خدا دیتے بڑا راضی راضی نظر ہوندہ پیا، رب ذوالجلال بڑا خوش ہوندے نے پہ، اے بڑا حیران تے تعجب کر دے، اللہ کیڑی گل تو اے ناراضی ہوندے نے پہ۔ آقا علیہ السلام فرمان دے نے، رب ذوالجلال فرمان گے، اے میرے بندے فلاں موقع دیوتے اور تو فلاں بات اپنی زبان دے اندروں کی تھی، او میں رب نو بڑی پیاری لگی ہے، او میں رب نو اتنی چنگی لگی ہے، میں تیری اس بات نو سنبھال کے رکھے ہے، آج جو میری رضا دا تیرے واسے سارٹیفکیٹ ہے۔ اور اسی طرح میرے آقا فرماندے نے، جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے فرمایا، اللہ دے دربار دے اندر اے بندہ پیش کیتا گیا، اے نو بڑا مان تے بڑا جناب خوش راضی ہے، اے میں بڑیاں نیکیاں دا سامان لے کے آیا، اچانک کچھ لفظ جیڑے دی زندگی دے اللہ ذوالجلال انہوں دے سامنے کر دیندہ ہے، اور فرماندے نے آقا علیہ السلام اے وندہ تے پریشان ہو جندہ ہے، اللہ ذوالجلال دا لہجہ تبدیل ہو گیا وے، اللہ ذوالجلال نے نو بڑا ناپسندیدہ کیتا وے، اے کی معنی تے کی مطلب ہے، اور زبان جیڑی ہے اے دی اندر الفاظ کڑنے نے تے چنگے ہی بولیا کر، اگر اللہ توفیق دے تے اللہ دا ذکر کریا کر، اگر اللہ توفیق دے بڑے آدھا ادب کریا کر،
چھوٹیاں دے نال شفقت کریا کر اپنی زبان دے الفاظ جڑے نے انہاں تے غور کریا کرنا حضرت معاذ رضی اللہ تعالی نبی دے صحابی نے آمنہ دلال علیہ السلام دے کولو اے سوال کر دے عرض کر دے سونیا کوئی ایسا عمل دس دیو کوئی ایسا کم دس دیو جدی وجہ تو میرے واسطے جنت دا رستہ آسان ہو جائے اور میں جہنم تو بچا دیتا جاواں ویرا ذرا غور کر لے اینا لمحات دی اندر اینا نو غنیمت جان دیا ہویا کچھ اپنی چولی دی اندر سمیٹ کے لے جا اور تیرے تے میرے واسطے ذریعہ نجات بن جائے میرے آقا علیہ السلام نے حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ ایسرا مخاطب کر کے فرمایا اے معاذ اسلام دے جڑے بنیادی ارکان نے گننا مقصود نہیں میرے آقا نے انہاں چیزاں دی طرف اشارہ فرمایا انہاں کماں نو تو اختیار کر لے تیرے واسطے جنت دی اندر جان دا ذریعہ نے نبی پاک علیہ السلام فرماندے نے اپنی زندگی دی اندر کسرت نال نفل و نوافل ادا کریا کر جدو کائنات دے لوگ سو جاندے نے تو رب دے سامنے جاگیا کرتے کھلو جایا کر جہاد اسلام دی کہانی اے دی جدو ضرورت پہ اعلان ہوئے اعلان جہاد دے لبے کہندیا ہویا اپنی جان مال اللہ دے راہ دے اندر قربان تے پیش کرن تو دریگ نہیں کرنا اور نماز زندہ ستون ہے اینو کدی گرن نہیں دینا نیچا نہیں دکھانا حضرات میرے آقا علیہ السلام فرمان دینے اللہ اخبرکم اے میرے صحابہ دی جماعت اے معاذ میں تینو ایک خبر دینا چاہنا وا میں تو آنو دسنا چاہنا وا ایک ایسی چیز جدے ذریعے تسی یہ نامال دے اندر آسانی تو آنو پیدا ہو جائے گی جنت دا رستہ آسان ہو جائے گا نبی پاک علیہ السلام فرمان دینے آقا علیہ السلام نے فرمایا آج جڑی تیری زبانیں نا کفا علیک حاضا واشارہ الى لسانی نبی پاک علیہ السلام نے اس زبان نو پکڑیا اس زبان دی طرف اشارہ کر دیا فرمایا اے دیتے کنٹرول رکھنائی اے نو سنبھال رکھنائی اے دا فضول استعمال نہ کری اے نو بے دریگ استعمال نہ کری حضرت معاذ رضی اللہ تعالی قلتو یا نبی اللہ صلی اللہ علیہ وسلم اے اللہ دے نبی ایک گلتے دسونا وَإِنَّا لَمُوَاخَذُونَ بِمَا نَتَكَلَّمُ بِهِ سونیا جیڑیاں سی گلاں کرنے آپس دی اندر اسی گفتگو کرنے اے ساڑیاں مجلسہ دی اندر ساڑی اپنی گفتگو دے جیڑے انداز ہندے نے سونیا کہے دے باری اندر بھی ساڑے کولو اللہ قیامت نو مواخذہ کرے گا اینا دے باری اندر بھی کیا پوچھیا جائے گا اینا دے باری اندر بھی سوال کیتا جائے گا دے میرے آقا علیہ السلام فرمان دینے ساکلت کا امو کا یا معاذ اے معاذ تیری ماں تینو گم پاوے حالی یکب الناسو فی النار علا وجوہم اے معاذ سن لے دنیا دے اندر جڑیا بے دریگ زبانہ چل دیا نے قیامت دا دن ہوئے گا کچھ لوگ اس وجہ تو جہنم دے اندر مندڑے منہ کر کے سڑ دیتے جان گے جڑے بے دریگ اپنی زبان دا استعمال کیتی جان دے بلا وجہ بول دے رہندے نے بے مقصد بول دے رہندے نے غیر ضروری باتاں دے اندر بھی حصہ لیندے نے اور پھر انہاں دے بولن دا اندازے کدی انہاں نے خیال ہی نہیں کیتا اسی کیڑیاں گلاں کر دے جا رہے ہیں اے گلاں کرن والیاں ہے نے کہ نہیں ہے اللہ ذوالجلال قرآن دے اندر فرمان دے نے ما یلفظ من قول الا لدیہ رقیب عتید اور کائنات دے لوگوں دنیا دے اندر رہنے والوں اللہ ذوالجلال نے اعلان فرمایا ما یلفظ من قول الا لدیہ رقیب عتید
فرمایا تیری زبان دے اندروں کوئی لفظ نکلدا نہیں کہ میرے فرشتے تیرے جڑے مونڈیاں تے بیٹھے نے اینو تحریر کر لیندے نے، نوٹ کر لیندے نے، اینو فوری طور تے لکھ دیندے آ تیرے مونڈیاں تے بیٹھے دو بندہ خدا، آ تیرے مونڈیاں تے بیٹھے دو بندہ خدا، اور نوٹ کر دینے تیری ایک ایک ادا، ذرا سوچ سمجھ کے اپنی ڈائری لکھا، حشر نو دینیا رب نے تینو وخا۔ حضرات جڑے اللہ دے فرشتے نے ایک ایک لفظ نو تحریر کر دینے، اینو مس نہیں جے کر دے، اس واسطے آمنہ دلال علیہ السلام نے فرمایا میں تو آڈے کو لو زمانت لینا چاہنا، میں یزمن لی، فرمایا منو زمانت دیو بین رجلی وما بین لحیئی، فرمایا دو چیزہ دی زمانت تسی منو دے دیو، ازمانو لاؤ الجنہ، میں تو آنو جنت دی زمانت دے دینا۔ حضرات کیڑیاں دو چیزاں نے اللہ دے پیغمبر علیہ السلام فرما دینے، ایک تیری زبان ہے، اس زبان دیا منو زمانتاں دے دے، اور دوسری شرمگاہ دیا حفاظتاں دیا زمانتاں دے دے، اینا دو چیزاں دی زمانت تو دے دے، میں رب دا نبی ہو کے تینو جنت دی زمانت عطا کرنا۔ فرمائے اس زبان دے نال چگلیاں نہیں ہونیاں چاہی دیاں، اس زبان دے اندروں جھوٹ نہیں بولنا، اس زبان دے اندروں کسے نو گالیاں نہیں کڑنیاں، اس زبان دے اندروں جھوٹیاں قسماں نہیں اٹھانیاں، اس زبان دے اندروں چگلیاں تے غیبتاں نہیں کرنیاں، کسے نو مذاق نہیں کرنا، کسے دا ٹھٹھا نہیں کرنا، اس زبان دے اندروں دین دا مذاق نہیں اڑانا، اس زبان دے اندروں کسے نو مندہ بول کے گالیاں نہیں کڑنیاں، چاہے کوئی انسان ہے، چاہے کوئی جانور ہے، اور چاہے کوئی پرندہ ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا تینو حق حاصل نہیں کسے چیز نو تو گالی کر دے، کسے چیز نو تو مندہ بولے، کسے چیز تے تو لعنت کرے، کسے چیز نو بلا وجہ تو بددعا دے وے۔ حضرات جڑی میں بات شروع دے اندر بیان کی تھی، اے زبان اللہ دی نعمت بھی ہے، اللہ تعالیٰ دی امانت بھی ہے، اینو نعمت سمجھ کے دنال اللہ دی تسبیح کرنی ہے، ادن اللہ دا شکر کرنا ہے، ادن اللہ دا ذکر کرنا ہے۔ اللہ دا قرآن چند منٹا دی اندر ذرا اس طرح ہی بات نو کر جاواں، اللہ ذوالجلال فرما دینے فَذْكُرُونِي أَذْكُرْكُمْ وَاشْكُرُوا لِي وَلَا تَكْفُرُونَ۔ کتنی عظمت والا وہ انسان ہے جیڑا اپنے یارہ دی اندر یا اپنے محلے دی مسجد دی اندر بیٹھا ہے، اللہ دا ذکر کر دے، اپنی دکان دی اندر بیٹھا ہے، اپنے گلے تے بے کے اللہ دا ذکر کر دے پیا، اپنے گھر دی اندر اپنی چارپائی اپنے بستر تے اپنے روم دی اندر بیٹھا اللہ دا ذکر کر دے پیا، تے رب ذوالجلال فرماندے نے تو دنیا دوتے زمین دی اتے بے کے میرا ذکر کرنا ہے، میں عرص معلیٰ دی اتے بے کے اور اپنی نورانی مخلوق دی اندر تیرے تذکرے کرنا۔ کتنی وفا دی بات ہے، کتنی پیار تے محبت دی بات ہے۔ آؤ لوگو اے زبان جیڑی ہے اے جھوٹے بندے دی بھی زبان ہے، اے زبان منافق دی بھی زبان ہے، اے زبان بد عہد لوکا دی بھی زبان ہے، اور اے زبان جیڑی ہے اللہ دا ذکر کرنے والے، اللہ دی تسبیحات و تعریفات کرنے والے انہاں دی بھی زبان ہے۔ لیکن جدو قیامت دا دن ہوئے گا، نتارے ہو جائیں گے، فرق واضح ہو جائے گا، اے زبان دی اندر تے اس زبان دی اندر کیا فرق ہے؟ اللہ ذوالجلال فرما دینے یا ایو الذین آمنوا اذکروا اللہ، یا ایو الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا وسبحوہ بکرۃ وأصیلا۔
اللہ ذوالجلال فرماندے نے ایمان والیو اللہ دا ذکر کسرت دے نال کرنا ہے، اللہ دا ذکر بے بہا کرنا ہے، اور اللہ دا ذکر کی کرنا ہے وَسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا۔ فرمایا اللہ دیاں پاکیاں بیان کرنی ہے، اللہ دیاں تسبیحاں کرنی ہے۔ آویرہ ذرا شوق تے ذوق دا اظہار کر، اللہ دا قرآن میں تینوں دس جاما، تیرے سامنے پڑھ کے سنا جاما اللہ نے کتے کتے تسبیحاں کرن دا حکم فرمایا۔ اللہ فرماتے نے سبح للہ ما فی السماوات و ما فی الارض وهو العزیز الحکیم یا ایہا الذین آمنوا لما تقولون ما لا تفعلون۔ اللہ ذوالجلال فرماندے نے اے اللہ دیاں تسبیحاں کرو، اللہ جڑا ہر چیز دا مالک تے خالق ہے۔ اللہ ذوالجلال دی قرآن دا دوسرا مقامی اللہ فرماندے نے سبح للہ ما فی السماوات و ما فی الارض وهو العزیز الحکیم هو الذی اخرج الذین کفروا من اہل الکتاب من دیارہم لأول الحشر ما ظننتم ان يخرجوا وظنوا انهم مانعتهم حصونهم من الله فآتاهم الله من حيث لم يحتسبوا وقذف في قلوبهم الرعب يخربون بيوتهم بأيديهم وأيدي المؤمنين فاعتبروا يا أولي الأبصار۔ اللہ ذوالجلال نے ایتے بھی تسبیح کرنے دا حکم فرمایا ہے۔ اللہ دیاں تسبیحاں کر، اللہ دیاں تعریفاں کر۔ اللہ ذوالجلال دے قرآن دا تیسرا موقع فرمایا یسبح للہ ما فی السماوات و ما فی الارض الملک القدوس العزیز الحکیم هو الذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ اللہ ذوالجلال فرماندے نے میریاں نعمتاں دے اندر دیکھ میں تینوں آمنہ دلال علیہ السلام جیسا اپنا محبوب پیغمبر عطا کیتا ہے، اور تو پھر بھی میریاں تسبیحاں نہیں کردہ، اور پھر بھی میریاں پاکیاں بیان نہیں کردہ، پھر بھی میریاں تعریفاں نہیں کردہ۔ اللہ دے قرآن دا چوتھا مقامی اللہ فرماندے نے سبح للہ ما فی السماوات والارض وهو العزیز الحکیم لہ ملک السماوات والارض یحیی و یمیت وهو علی کل شیء قدیر هو الاول والآخر والظاہر والباطن وهو بكل شیء علیم۔ اللہ ذوالجلال تیرے تے میرے کلو تقاضا کر دینے اپنی زبان آج جڑی میری تینوں نعمت میں عطا کی تھی ہے، ادھنال میرا شکریہ ادا کریا کر، ادھنال میریاں تسبیحاں کریا کر، ادھنال میریاں تعریفاں کریا کر۔ اپنی زبان دے اندروں سبحان ربی العظیم کیا کر، اپنی زبان دے اندروں سبحان ربی العالی کیا کر، اپنی زبان دے اندروں سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر دے اور ترانے گایا کر۔ اللہ ذوالجلال نو جڑے لفظ بڑے پیارے لگ دے، سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم، اے ترانے پڑھیا کر۔ اور رب ذوالجلال نے اعلان فرمایا، آرڈر کیتا فرمایا فاصبر علی ما یقولون وسبح بحمد ربک قبل طلوع الشمس وقبل الغروب۔
فرمایا شام پہن تو پہلے اللہ دی تسبیح کریا کر، سبحان اللہ دے وظیفے کریا کر، صبح دا سورج نکلن تو پہلے اللہ دی تسبیح تے تعریف کریا کر، اللہ ذوالجلال دیاں قدرتاں دے نظارے کرنا۔ اور بولنے والا اپنے انداز دے اندر بولیا، آندہ سبحان اللہ سبحان اللہ، قدرت دے عجب نظارے نے، سبحان اللہ سبحان اللہ، قدرت دے عجب نظارے نے، کتے چن سورج چمک دینے، کتے جگمگ کر دے تارے نے۔ او خالق کل جہان دائے، اللہ ذوالجلال دی تعریف، اللہ دی تسبیح اپنے زبان دی اندروں کریا کر۔ او خالق سارے جگ دائے، او دے در تو سب کچھ لب دائے، او رازق صداوے پھب دائے، او دے در دے سب پسارے نے، او سبحان اللہ سبحان اللہ، قدرت دے عجب نظارے نے، او سارے جگ دا داتا کلا ہے، او سارے جگ دا داتا کلا ہے، او دا ڈیرا عرش مولا ہے، او سارے جگ دا داتا کلا ہے، او دا ڈیرا عرش مولا ہے، تے جنہیں پڑھ لیا او دا پلا ہے، اور جنہیں پڑھ لیا او دا پلا ہے، او لگ گئے پار کنارے نے۔ سبحان اللہ سبحان اللہ، قدرت دے عجب نظارے نے، او دا جاری لنگر کھانا میں، انہوں کھاندہ کل زمانہ ہے، او دا جاری لنگر کھانا ہے، انہوں کھاندہ کل زمانہ ہے، او دا شان بڑا شہانہ ہے، او دے درد منگتے سارے نے۔ سبحان اللہ سبحان اللہ، قدرت دے عجب نظارے نے۔ اے زبان جڑی ہے، علم نجعل لہ عینین ولسانا وشفتین وہدیناہ النجدین۔ اللہ فرماندے نے میں تینوں عطا کیتی ہے اے دو ہونٹاں دے اندر جڑی زبان ہے، آج دے نال کلام کرنا، جے دے نال بولنا میں، آج دے نال گلاں کرنا۔ حضرات گل سن لے، اے ذرا توجہ دے نال، اللہ تبارک و تعالی فرماندے نے تو کیوں نہیں اے دے نال میری تسبیح کردا، اے دے نال کیوں تو میریاں تعریفاں نہیں کردا۔ صبح دے شام دے ویلے کدی غور تے کریا کرنا، اج تے درختاں دا چونڈ ہووے، اوتھے چھوٹے چھوٹیاں سریاں والے پرندے بیٹھے نے، اونا دی اندروں آوازاں آ رہیاں نے، بلبلانے دی آوازاں، مختلف پرندیاں دیاں مختلف آوازاں نے۔ اللہ فرماندے تینوں انج لگدا ہے آج میں اپنیاں بولیاں بول دینے پہ، لیکن میں رب ذوالجلال تینوں دسنا وا، اے صبح تے شام دے ویلے دے اندر اے میریاں تسبیحاں تے تعریفاں کر دینے۔ علم تر ان اللہ لہ من فی السماوات والارض والطیر صافات کل قد علم صلاته وتسبیحه واللہ علیم بما یفعلون۔ اللہ فرما دینے صبح دے ویلے تے شام ویلے اے پرندے اپنی اپنی تسبیح نو جان دینے، اپنے اپنے وظیفے تے ورد نو جان دینے، اے میریاں تسبیحاں کر دے، تعریفاں کر دینے۔ اور ذرا گل مکدی مکا جاواں، اللہ فرما دینے سبحانہ و تعالی اما یقولون علوا کبیرا تسبح له السماوات السبع والارض ومن فیہن وَإِن مِّن شَيْءٍ إِلَّا يُسَبِّحُ بِحَمْدِهِ وَلَكِن لَّا تَفْقَهُونَ تَسْبِيحَهُمْ إِنَّهُ كَانَ حَلِيمًا غَفُورًا۔ اللہ فرماندے نے
پرندے ہی نہیں بلکہ 7 زمیناں تے 7 آسماناں دے اندر جتنیاں مخلوقات نے اے ساریاں دیاں ساریاں میریاں تعریفاں کر دے نے اے ساریاں میریاں تسبیحاں کر دے نے ایک بات سامنے آ گئی ہے سناواں تے بات نو اگے چلاواں نبی موسیٰ علیہ السلام نے نا اللہ دیا دیدار کرن دی بھی کوشش کیتی ہے اللہ تعالیٰ دی قدرت دے نظارے دیکھن دی بھی کوشش کیتی ہے حضرت موسیٰ علیہ السلام یا اللہ اتنی مخلوقات نو تو کیویں رزق عطا کر رہا ہے تے رزق دیندہ کیویں میں تے رزق دا امداد کی یہ فرمایا میرے موسیٰ اب میری قدرت تے میری طاقت دا اگر تو نظارہ کرنا چاہنا تیرے ہاتھ دی اندر آسا ہے اے تیرے سامنے جڑا پتھر ہے اس پتھر دی اتے آسا ماری یا اللہ مار دیتا ہے فرمایا ہویا کہ ایک پتھر دی تہ ٹوٹ گئی ہے فرمایا دوسرا اور پھر دوبارہ وار کر دوسری تہ ٹوٹ گئی ہے اللہ ان کی فرمایا پھر مار تیسرا چوتھا پنجواں چھواں ستواں حضرات گل سن لے آج در در تے کھے کھانے والے اللہ دے در نو چھڑ کے غیراں دے در تے جانے والے ادرا میری زبان دے نال اپنے دماغ دے آیا اپنے دل دیاں تختیاں نو تھوڑی دیر واسطے جوڑ لے تینو مسئلہ حل ہوندہ نظر آئے گا تینو تیرا قادر قدیر نظر آ جائے گا تیرے دکھاں دا مداوع نظر آ جائے گا تیرے رزق دے اندر اگر کمیاں کوتاہیاں نے تینو رستہ نظر آ جائے گا نبی موسیٰ علیہ السلام نے ایسا کر کے آسا ماریا اے پتھر دی 7ویں تہ بھی ٹوٹ جاندی ہے حضرات کائنات دے لوگوں اللہ دے نبی موسیٰ علیہ السلام نے ایسا دیکھیا اور پتھر دی 7ویں تہ دے اندر ایک چھوٹا جیا کیڑا وے اس کیڑے دے اندر اور 7 تہواں پتھر دیاں او دے اندر چھوٹا جیا کیڑا ہے اس کیڑے دے منہ دے اندر اللہ نے ایک پتا عطا کیتا جڑا بالکل تازہ تے سبز ہے نبی موسیٰ علیہ السلام بڑا تعجب کیتا بڑے حیران تے پریشان سونیا بڑی عجیب بات ہے پتھر دے اندر تے جگہ ہی کوئی نہیں پتھر تے بڑا خشک جی آوے جویں اسی کہیں نہیں سانو تے سبب نظر ہی کوئی نہیں ہوندا کام کیویں بنے گا معاملہ کیویں حل ہوئے گا انداز ہو جے میرے تے تیرے نبی موسیٰ علیہ السلام بھی آندے نے یا اللہ رستہ بھی کوئی نہیں اے پتھر بھی خشک ہے اے دے اندر کیڑے دے منہ دے اندر سبز پتھر آیا کتوں ہے اللہ فرماتے نے میری قدرت دے نظارے کر لے اور میرے موسیٰ میری رہنمائی میری طرفوں تینو رہنمائی ہے اے رزق دے اندر برکتاں اور رزق او جڑا تیرے دل دے اندر خیال ہوئے اللہ تیری طبیعت دے مطابق تینو عطا کرے فرمایا پھر اللہ دیاں تسبیحاں تے تعریفاں کریا کر اے میرے موسیٰ اے سبز پتھا اے میرے منہ دے اندر نہیں اے ذرا کان لاتے صحیح اے کیڑا آندہ کی ہے کیڑے دا عقیدہ سن لے تے اپنا عقیدہ ہو جیا بنا لے جڑا نبی موسیٰ علیہ السلام نو اللہ نے اس کیڑے کو لو سنوایا حضرت نبی موسیٰ علیہ السلام نے اپنا کان لاگے کیتا اللہ نے اس کیڑے نو قوت گویائی عطا فرمائی ہے اینو زبان عطا کیتی ہے نبی موسیٰ علیہ السلام سن دینے اے کیڑا آمدہ کی ہے تے کیڑا کی آمدہ سبحان من یرانی سبحان من یرانی ویسمع کلامی ویرزقنی ولا ینسانی کائنات دے لوگوں اس کیڑے کو لو عقیدہ تو ہی سمجھ لو تو آنے سیڑیاں لانیاں پیندیاں نے آندہ وسیلے تلاش کرنے پیندے نے آندہ در در تے جانا پیندہ وے اور پھر دعاواں قبول ہوندیاں نے اے کیڑا کی آندہ سبحان من یرانی اور کائنات دے لوگوں اے نبی موسیٰ اور میرا رب پاک ہے جڑا منو دیکھ دا پیا اور جڑا 7 آسمانہ تے عرشِ معلیٰ تے بیٹھیاں ہویاں اس پتھر دی 7ویں تہ دے اندر سبحان من یرانی اور جڑا منو دیکھ دا پیا اور نبی موسیٰ علیہ السلام نے سنیا ایک ہی آمدہ پیا وَيَسْمَعُ کلامی اور صرف منو ویندہ ہی نہیں اور 7ویں اور تہ دے اندر 7ویں آسمان تے بیٹھا اللہ میری گلاں نو بھی سندا ہے میری
کلام نو بھی سندا ہے اور میری فریاد نو بھی سندا ہے وَيَرْزُقُنِي وَلَا يَنْسَانِي اے نبی موسیٰ میرے رب دیاں طاقتاں تے قدرتاں نہیں او ایسا خالق تے مالک ہی وَيَرْزُقُنِي وَلَا يَنْسَانِي اور جڑا مینوں رزق دیندا ہے وقت تے دیندا ہے اور کدی اپنے وقت تو بھولیا بھی نہیں اور کدی اگا پیچھا بھی نہیں ہون دیتا حضرات تو بھی اپنا عقیدہ ہو جیا بنا لے اور جدو تیرا تے میرا عقیدہ بن جائے گا اور پھر نظرہ مارے گا اللہ دی زمین دیتے اور لکھاں تے کروڑا مخلوقات جڑیاں نے اور جنہ دا کوئی بینک بیلنس نہیں اور جنہ دیاں فیکٹریاں تے کارخانے نہیں اللہ ذوالجلال نے انہاں دے رزق دا بندوبست کیتا ہے انہاں نو عطا کرنے دا بندوبست کیتا ہے ہر کوئی اہل دل بولیاتے کی آمدہ وکو وک شکلہ دنیا رنگ رنگ دی ساری مخلوق کو دے کولو منگ دی وکو وک شکلہ جدا عقیدہ ہے نا وہ بولے جدا عقیدہ کوئی نہیں نا وہ چپ کر کے بیٹھا رہے وکو وک شکلہ دنیا رنگ رنگ دی اور ساری مخلوق کو دے کولو منگ دی کلا اے راکھا ہو سارے جگ دا اے سارا اے کمال میرے کلے رب دا اپنی قدرت نالوں نے نقشے کٹے نے ایک ٹانی اتے پھل مٹھے کھٹے نے حالاں سارے بوٹیاں نو پانی ایکو لگ دا اے سارا اے کمال میرے کلے رب دا حضرات توجہ فرما لو اور زمیندار پہلے زمین پٹ دا زمین پولی کر کے پھر کنک سٹ دا اور ایک ایک دانے وچوں رب کئی سٹے کٹ دا اے سارا ایک کمال میرے سونے رب دا حضرات توجہ کر لے اور اہل حدیثو تسی بڑے خوش نصیب جے اور دولت وانو ملی قرآن تے حدیث ہے اے سودا نہیں کسے بھی دکانوں لبدا اے سارا ایک کمال میرے سونے رب دا تے ایک گل ہورنا کو کر جا مسجد اقصا اندر آج لگیا نواں ساؤنڈے مسجد اقصا دے اندر آج لگیا نوے سپیکر نوے ڈبے لاؤ گئے ماشاءاللہ آواز آ رہی ہے نا مسجد اقصا دے اندر آج لگیا نواں ساؤنڈے آواز میری سنداج سارا ہی کروڑے میاں ندیم برادران کولو رب لیا کم چجدا اے سارا ایک کمال میرے کلے رب دا آج دا جمعہ بڑا کامیاب ہے اینو کامیاب کرن والی رب دی جناب ہے او پیر رکھن واسے مسجد نہیں تھا لب دا اے سارا ایک کمال میرے کلے رب دا حضرات توجہ کر لو تے اس بات اتے میں توانوں دینا مبارک باد اینو آباد کرن والی رب دی جناب تے حافظ سا فرمان اس منبر تے ویکھو پھب دا سارا ایک کمال ہون کہہ دیو پھر ہے کہ نہیں کمال ہو کتھے میں تے کتھے آ منبر اللہ ذوالجلال نے اے جناب وابستگیاں بنا دیتی ہیں اللہ اپنی بارگاہ دے اندر ایک خدمتاں قبول و منظور فرمائے اللہ تواڈا آنا بھی اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے حضرات توجہ فرما میں جڑی بات کر رہے سا الم نجعل لہ عینین ولسانا وشفتین وہدیناہم نجدین اے زبان جڑی اللہ ذوالجلال نے عطا کی تھی ہے اے اللہ دی نعمت بھی ہے تے اللہ دی امانت بھی ہے نعمت دے بدلے اندر شکریہ ادا کریا کرو دی تسبیح تے تعریفات دے اندر اور اے دو امانت سمجھ دیا ہویا اے دے اندر خیانت نہیں کرنی اے دے اندر خیانت نہیں کرنی کی معنی تے کی مطلب ہے اپنی زبان استعمال کرنے رب ذوالجلال دے حکم دے نال اللہ دے پیغمبر علیہ السلام دی شریعت دی تابعداری دے اندر اپنی زبان دے اندروں کدی جھوٹ نہیں بولنا اپنی زبان دے اندروں گلاں سچیاں کرنیاں نے کیوں رب ذوالجلال نے فرمایا سچیاں دا میں ساتھیاں سچیاں دے تسی ساتھی بن جاؤ سچ بولن والے مینوں پیارے لگ دے نے اللہ دے قرآن دے کولو ذرا رہنمائی حاصل کر لے اج دے جمعے دے اندر زبان جیڑی ہے اے دے فوائد دے استعمال جیڑے نے اینا تے ذرا نظر ثانی کر لے اللہ فرما دے نے یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین
اللہ فرماندے نے اللہ کو ڈر جاؤ تے ستیاں دے ساتھی بن جاؤ. اور اللہ دے قرآن دا دوسرا موقع اللہ فرماندے نے وَمَنْ أَصْدَقُ مِنَ اللَّهِ قِيلًا. قرآن دا تیسرا موقع فرمایا وعد اللہ حقا وَمَنْ أَصْدَقُ مِنَ اللَّهِ قِيلًا. فرمایا لوگوں رب سچا سچ بولنے والا وَإِنَّا لَصَادِقُونَ تے سچیاں دا ساتھی ہے. اللہ فرماندے میں بھی سچا, میرا قرآن بھی سچا, میرے نبی بھی سچے. وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا. قرآن دا دوسرا موقع وَذْكُرْ فِي الْكِتَابِ إِدْرِيسَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا وَرَفَعْنَاهُ مَكَانًا عَلِيًّا. اللہ دے نبی سچے. اللہ فرماتے ہیں مل مسیح ابن مریم الا رسول قد خلت من قبلہ الرسل وامہ صدیقہ. عیسیٰ بن مریم عیسیٰ علیہ السلام بھی سچے تھے, ماں بھی سچی. حضرات یوسف ایوہ الصدیق, میرا یوسف بھی سچا ہے. فرمایا تسی بھی سچے ہو جاؤ. الصابرین والصادقین والقانتین والمنفقین والمستغفرین بالاسحار. انہیں ٹھنڈے پہ گئے ہو, انہاں تے اسی ٹھنڈا نہیں ہوندہ جنہیں تسی ٹھنڈے. کئی بندے بڑے وینچ پہ نے اسی کیوں نہیں چلیا. حضرات اسی چلے گا اگلے جمعے انشاءاللہ, پریشان نہ ہو. لیکن اسی تاں نہیں چلا تو انہوں پتہ لگ گیا جہنم دی گرمی کی نہیں ہے. وہ بڑی ڈاڑی ہے تے کروڑ اتھے بھی بڑا ہے تے کروڑ اتھے بھی بڑا ہونا ہے. اتھے بھی لوگ بڑے کٹھے ہوئے ہونے نے. دعا کرو اللہ سانو اتھو محفوظ فرما. دنیا دی گرمی کوئی گرمی نہیں جے خدا دی قسمیں وہ گرمی جڑی ہے نا ساڑ کے رکھ دی. کئی دوست اشارے کر دے اسی کیوں نہیں چل دا. میں تو بہت ہی گرمی دے اندر ہاں, لیکن میں چاہنا کہ قرآن سنیے تو سنائیے تے اللہ ذوالجلال دی بارگاہ دے اندر کامیاب ہو جائیے. کامیاب ہونا چاہتے ہو؟ کہیں اجے بھی نہیں چاہتے, اجے بھی پریشان ہے. اللہ سانو سارے انو کامیاب فرمائے. حضرات اللہ ذوالجلال نے فرمایا زبان میں تینوں عطا کی تھی ہے, اے دنال ہمیشہ سچ بولنا ہے, اے دنال جھوٹ نہیں بولنا, اور وال فریب نہیں رکھنا اپنی زبان دے اندر. وال پاپا کے لوگاں نو گمراہ نہیں کرنا, لوگاں دنال زیادتی نہیں کرنی. بات کرنی ہے بالکل سدھی کرنی ہے اور بالکل صاف کرنی ہے. ایک بات کے جھوٹ بولنا نہیں. اور دوسرا فرمایا بات کرنی ہے تے بالکل صاف تے سدھی کرنی ہے. آپ ویل فراب نہیں رکھنا. اے نہیں آندہ میرے دل دے اندر اور گل سی, میں اپنی زبان دے اندر اور گل کیتی ہے. نبی پاک علیہ السلام فرماندے نے جیڑی تو قسم اٹھائی ہے اور قسم ہو نہیں, قسم ہووے جیڑی اگلے نو سمجھ لگی ہے. آندے نا میں اپنے دل جی گل اور سی, میں کہا چل ٹھیک ہے جان چھڑائیے. نبی پاک علیہ السلام نے فرمایا جی جان نہیں چھڑنی. گل ہوئی ہے جڑی موقع تے ہو رہی ہے تے جڑی اگلے نو سمجھ آ رہی ہے. اس واسطے اللہ پاک نے فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم ومن یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما. اللہ فرماندے نے گلیں سدیاں تے صاف کریا کر, بالکل صاف ستھری بات کریا کر. اللہ تیرے معاملے دی آسانی فرما دے گا, انہاں دی اصلاح فرما دے گا. اور دوسرا مقام فرمایا قولوا للناس حسنا, اچھی انداز نال بات کریا کر. اور تیسرا مقام فرمایا قل یا عبادی الذین, اے میرے او بندیو جدو اپنی زبان دے اندروں بات کر دیو بالکل سدھی بات کریا کرو. ان الشیطان ینزغ بینہم ان الشیطان کان للانسان عدوا مبینا. فرمایا شیطان جڑا
तुहाडे आपस दे अंदर इख्तलाफ पैदा करदा है, ये शैतान तुहानू लड़ाना चाहता है। इस वास्ते जदों दो बंदियां दा मामला होवे, आ बीच दे अंदर बोलना है, विच बोलना वे ते गल चंगी करनी है, अच्छे तरीके दी बात करनी है, इन्हां नू गरमाना नहीं, लड़ाना नहीं, बल्दी ते तेल नहीं पाना, बल्कि फरमाया सोने अंदाज नाल गल करनी है। व मन अहसनु कौलन मिम्मन दा इलल्लाहि व अमिल सालिहन व क़ाल इन्ननी मिनल मुस्लिमीन। अल्लाह नू बंदा बड़ा ही प्यारा लगदा है, अल्लाह नू बंदा बड़ा ही चंगा लगदा है। आ जेड़ा गल्लां करदा है ते सीधियां करदा है, आ गल्लां करदा है ते साफ करदा है, गल्लां नू मरोड़दा नहीं, अपने मुसलमान होण दा ऐलान करदा है, अपने आप नू मोमन ते मोमन आ मुसलमान कहलांदा है। हज़रात गल सुन लो ना, अगर जुबान दे अंदर सख्तियां होंदियां ने, आ बाप बेटे दे अंदर दूरियां पै जांदियां, और जुबान दे अंदर तुरशदाजी आ जांदी है, रिश्तेदारां दे अंदर दूरियां पै जांदियां। इस वास्ते अल्लाह जुल जलाल ने आमिना दिलाल अलैहिस्सलाम नू ही यही वसीयत नसीहत फरमाई। अल्लाह फरमाते ने फबिमा रहमतिम मिनल्लाहि लिंत लहुम वलौ कुन्तु फज़्ज़न गलीज़ल क़ल्बि वलौ कुन्त फज़्ज़न गलीज़ल क़ल्बि लंफ़ज़्ज़ू मिन हौलिका फ़अफ़ु अन्हुम वस्तग़फ़िर लहुम वशाविरहुम फ़िल अम्रि फ़इज़ा अज़मता फ़तवक्कल अल्लाह इन्नल्लाह युहिब्बुल मुतवक्किलीन। फरमाया सोने नरम जुबान, नरम अल्फाज, नरम गोइयां जेड़ियां ने साथियां नू मिलांदियां ने, आ पाइयां नू पाइयां दे करीब कर दियां ने, रिश्तेदारां नू रिश्तेदारां दे करीब कर दियां ने। हज़रात सच बोलना है, आ झूठ नहीं बोलना, आ बात करनी है ते नरमी दे नाल करनी है। और हदीस एवें आ धक्के नाल जुबान ते चढ़दी है पई। अल्लाह दे पैगंबर फरमांदे ने अलैकुम बिस्सिदकी फ़इन्न सिदका यहदी इलल बिर्रि वल बिर्रु यहदी इलल जन्ना। अल्लाह दे पैगंबर फरमांदे ने अपने आप ते सच नू लाजम कर लै, ये सच्चियां बातां सच्चियां जुबानां जेड़ियां ने ये जन्नत ए नेकी दी तरफ ले जांदियां ने, और नेकियां जन्नत दी तरफ ले जांदियां ने। वमा यज़ालु सिदका वमा यज़ालु रजुलु यसदुकु। फरमाया बंदा हमेशा सच बोलदा है, आ सच्ची बोलदा है। व यतहर्र सिदका ते सच बोलने दा इरादा रखदा है। व हुवा युकतबु इंदल्लाहि सिद्दीका। अल्लाह फरमाते ने ये सच इन्ना ज्यादा अपनी जिंदगी के अंदर हमेशा सच इन्ना बोलता है कि अल्लाह जुल जलाल अपने कोल इनू सिद्दीक लिख लेंदा है। कितनी अजमत दी बात, अपनी जुबान के अंदरों सच बोलना। व इय्याकुम वल किज़्बा फ़इन्नल किज़्बा यहदी इलल फुजूर वल फुजूर यहदी इलन नार। फरमाया झूठा झूठ को बचिया जे, झूठ को बचिया जे। आमिना दिलाल अलैहिस्सलाम फरमाते ने झूठ को बचिया जे, और झूठ जेड़ा वे ये बुराई दी तरफ ले जाता है, और बुराई गुनाह जेड़ा जहन्नम की तरफ ले जाती है। मुख्तसर लफ्ज़ां दे अंदर फरमाया बंदा झूठ बोलता रहिंदा है, झूठ दे इरादे करदा है, अल्लाह जुल जलाल इहनू झूठियां दे अंदर लिख दिंदा है। और जेड़ा सच्चा वे अल्लाह जुल जलाल ने उहदे वास्ते कितने फायदे रखे ने। और जेड़ा झूठा है कायनात दे लोगों और दुनिया दे अंदर ओदा इतबार उठ जाता है, अल्लाह दे दरबार दे अंदर भी ओदी कोई इज्जत वकार नहीं होएगी। अल्लाह फरमाते ने यौम यनफ़उ सादिकीना सिदकुहुम लहुम जन्नातुन तजरी मिन तहतिहल अन्हारु खालिदीन फीहा अबदा रज़ियल्लाहु अन्हुम व रज़ू अन्हु ज़ालिकल फ़ौज़ुल अज़ीम। सचियां दा मुल क़यामत नूं पेगा। जदों जन्नत दे वारिस बन गए हमेशा दी कामयाबी ते रब दी रज़ा मिलेगी। हज़रात तीसरी बात फरमाया या अय्युहल्लज़ीना आमनू ला यस्खरु कौमुम मिन कौमिन असा अन यकूनू खैरम मिनहुम वला निसाउम मिन निसाइन असा अन यकुन्न खैरम मिनहुन्ना वला तलमिज़ू अनफुसकुम वला तनाबज़ू बिल अलक़ाब बिअसल इस्मुल
फसूक बादल ईमान वमन लम यतुब फउलाइका हुमुज़ ज़ालिमून। अल्लाह फरमाते ने किसे नू मजाक नहीं करना, किसे दा मजाक नहीं उड़ाना। एदा कद छोटा है, एदा कद टिड्डा ही इस तरह, एदियां लत्तां बड़ियां डियां, ए टेढ़ा होके तुरदा, ओदियां नकलां भी नहीं लानियां, ओदी वास्ते जुबान दे अंदरों को लफज भी नहीं बोलना। आया वीरा ए मुकद्दस महीना ये दे अंदर इस्लाह कर ले, अपनी जुबान दी इस्लाह कर ले, अपनी जुबान दे अंदर छोटा जिहा लफज कढ़िया। आमिना दिलाल अलैहिस्सलाम फरमांदे ने अर्श वाला रब इन्ना नाराज होया, इन्ना नाराज होया जिदा अंदाज से हिसाब कोई नहीं। अम्मा जी आशा दे कोल रवायत है, नबी पाक अलैहिस्सलाम दी अहलिया हजरत सफिया रजी अल्लाह तआला अन्हा, नबी पाक अलैहिस्सलाम दी ज़ौजा ते अम्मा जी आशा फरमांदी है, मैं उन्हां दे बारे अंदर इन्नी गल कीती कि सोनिया ते छोटे जे कद, छोटे कद वाली ने उन्हां दी नकल उतारी ते इतने लफ्ज़ सिर्फ फरमाए ते नबी पाक अलैहिस्सलाम फरमाते ने आयशा इतनी बड़ी बात कर दी थी या इतनी बड़ी बात की थी या, फरमाया अगर ये बात समंदर दे पानी के अंदर सुटी जाए, पूरी समंदर दा पानी इस बात दी वजह तो खारा हो जाए। इतनी बड़ी बात फरमाया, किसे नू मजाक नहीं करना, किसे दा मजाक नहीं उड़ाना, ना किसे नू बुरे लकब दे नाल पुकारना, ना किसे नू काफर कहना, ना किसे नू यहूदी कहना। और फिर चौथी बात फरमाया, या अय्युहल्लज़ीना आमनु जुतनिबू कसीरम मिनज़्ज़न्नि इन्न बाज़-ज़न्नि इस्मुन वला तजस्ससू वला यग़तब बाज़ुकुम बाज़ा अयुहिब्बु अहदुकुम अन याकुला लहमा अख़ीहि मैतन फ़करिहतुमूहु। फरमाया अपने दिल दिमाग दे अंदर किसे दे बारे अंदर बुरा गुमान भी नहीं करना और किसे दी चुगली नहीं करनी, गीबत नहीं करनी। कहंदे ने मैं एक गल तो दे मुंह ते भी करना, किसे दा ऐब बयान करके ना, कहंदे ने एक गल नहीं मैं ओदे मुंह ते भी करना। ते नबी पाक अलैहिस्सलाम ने चुगली इसे बात नू आखिया, फरमाया जेड़ी किसे मुसलमान भाई दी ऐसी गल करे, ऐसी बात करे, ऐसी बुराई बयान करे कि ओदे सामने ओ बात कीती जाए ते उस बात नू बुरा समझे, ओ बात ओनू चंगी ना लगदी होए, फरमाया ओ बात ओदी कंड पिछों कीती जाए, ओदे तो बाद दे अंदर कीती जाए। फरमाया चुगली है सोनिया, ओदे अंदर ऐब पाया जांदा, फरमाया पाया जांदा ते फिर चुगली है, अगर ऐब ना पाया जाता होए और फिर ते बहुतान बन जाता। फरमाया लोगो आ दुनिया के अंदर क्या तुसी पसंद कर दियो अपने मुर्दा भाई का गोश्त खाओ, आ कोई तुहाडे अंदरों पसंद नहीं करदा, फिर क्यों अपने भाइयों दियां चुगलियां कर दियो, आ क्यों अपने भाई की इज्जत दे आ दरपे हो के उन्हां दे पिछे लग जांदे हो, और दे अंदर कोई आपको गलती है उछाली जा रही है, लोगों के सामने बयान की जा रही है, लोगों के सामने आ बड़े अंदाज मैं करना ते नहीं चाहता पर गल आ गई है तो हुण सुन लै, इन्नी गल करने नाल किहड़ा कोई सवाब दा काम हो जाए। चुगली चुगली रहिंदी है भावें जिहड़े मर्जी अंदाज नाल कीती जाए। हज़रात गल सुन लो, जुबान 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 जेड़ी है इहदी वजह तो कई लोग पकड़े जाणगे, फड़े जाणगे। और नबी पाक अलैहिस्सलाम दी एक होर हदीस जल्दी नाल मेरे सामने आ गई, फरमाया आयतुल मुनाफिक सलासुल, मुनाफिक दियां तीन निशानियां। हुण जरा गौर करिए रमज़ान के अंदर किते साडे अंदर तो नहीं पाइयां जांदी। नबी पाक अलैहिस्सलाम ने पहली बात फरमाई इज़ा तो मेरा खाना, जदों कोई पैसे देंदा ते पूरे वापस नहीं करता। अजकल दी तो मानत यही है ना, किसी ने कोई चीज़ रखी है, कोई अमानत दी थी ਉਹਦੇ अंदर खयानत कर जाता है, किसी ने कोई गल मशवरे के तौर पर की है, ये भी अगे करना ये भी खयानत है। गल मैं तेनों दसन लगा, मैनू उन्हें दसिया गल लगा ना करी, यह गल खास कर खवातीन के अंदर बीबियां के अंदर बात बड़ी पाई जाती, यह गल इस तरह ही अगे ना करी, ये भी खयानत है। और दूसरी फरमाया वइज़ा आहदा गदरा, जदों किते वादा करते हैं तो वादा खिलाफी करते हैं। वादा जानते हो किनू आंदे, किसी के सामने कोई बात करना, कोई गल करना, यार फलाना काम जिहड़ा मैं इस तरह करा, एक गल ज़हन के अंदर आ गई। एक जगह पर ना मौलाना नासर मदनी साहब ने जुमा पढ़ाना सी, मस्जिद नवी, कईयां दे वादे की बात आई है ना, मैं इस वास्ते कर लगा साडे अंदर भी बातें पाइयां जांदियां, किते ऐसा ना होए असी भी मुनाफिकां दी सफ के अंदर ना होइए।
رمضان المبارک دے روزے بھی رکھی جائیے، داڑھی بھی رکھی ہوئے، نمازاں بھی پڑھیے، زکات صدقات بھی کریے، تے ساڑھے اندر کتے ایسی نشانیاں نہ پائیاں جان۔ وہ جمعہ پڑھانا انہوں نے تو مسجد بارش پئی، مسجد کچی، انہاں دوسری کسی مسجد والے نے ترلا پایا کہ چلو ہن جمعہ رکھیا سی تے سانو پڑھا لین دیو، انہاں دوسری مسجد جمعہ رکھ دیتا۔ مدنی صاحب جمعہ پڑھایا، آخیر تو انہاں اعلان کیتا وہی اس مسجد واسطے نا پکھیاں دی ضرورت ہے تے 14 پکھے چاہیے۔ وہ مسجد دے اندر ایک بندہ اٹھیا کہنے لگا حضرت صاحب کنے چاہے 14؟ انہاں کہا رہن دیو ہن اعلان نہ کرے، 14 دے 14 میں ہی دے دیاں۔ ٹھیک گل مک گئی۔ 2 دن 4 دن ہفتہ مہینہ 2 مہینے گزر گئے، وہ پکھے ملتے نے پے، وہ لیندے نے پے۔ انہوں کسی پوچھیا یار وہ تو اعلان کیتا تو ہن دیندا کوئی نہیں؟ کہندا یار ساڈی مسیتے کدے اعلان کوئی نہیں ہویا، مولوی اعلان کر دے۔ میں کہا چلو اسے بہانے چپ ہی کر جائے گا، پکھے پکھے تو میں دینے کوئی نہیں، مولوی چپ کرایا سی کہ ساڈی مسیتے کوئی چندے دا اعلان نہ کرے۔ ایہو جے وعدے بھی ہوندے، کئی دوست وعدے کر دیندے۔ عبدالرحیم یزدانی صاحب جمعہ پڑھایا مرکز دے اندر، اوتھے جناب 2.25 لاکھ روپے دے وعدے ہوئے، کسے 5,000 کسے 10,000 کسے 20,000۔ ایتھے تے میرے خیال کوئی نہیں کردا، ادھے تے ہوندے ہی کوئی نہیں نا، لوڑ ہی کوئی نہیں۔ وہ 10,000 20,000 کر کے 2.25 لاکھ روپے دا اعلان ہویا تے جدوں لوڑ پئی تے 5 بوریاں سیمنٹ دیاں نہیں لبھیاں۔ ایہو جے وعدے ساڑھے ماشاءاللہ اتنے ڈاڑے ہوندے۔ وَإِذَا أَحَدَ غَدَرَ فرمایا دوسری نشانی اپنی زبان دے اندروں وعدہ کردہ، وعدے دی خلاف ورزی کردہ۔ حضرات وعدہ کسے مقام تے بھی ہوئے، وعدہ کسے شخص نال بھی ہوئے، اس وعدے دی پاسداری کیتی جائے، حتیٰ کہ اپنی اولاد نال کیتا گیا وعدہ جیڑا ہے ان بھی پورا کرنا چاہیے۔ اپنی زوجہ دے نال کیتا ہویا وعدہ ان بھی پورا کرنا چاہیے، اپنے باپ نال کیتا وعدہ ان بھی پورا کرنا چاہیے، اپنے مزدور نال کیتا وعدہ انہوں بھی پورا کرنا چاہیے، رب نال کیتا وعدہ انہوں بھی پورا کرنا چاہیے، رب دے کر نال کیتا وعدہ وہ بھی پورا کرنا چاہیے۔ فرمایا تیسری نشانی یہ وے جدو بول دا وے تے جھوٹ بول دا، گل نو چھپان واسطے، گل نو ولان واسطے جھوٹ دا سہارا لیندا ہے۔ حضرات باتاں بہت زیادہ، لیکن اس خطبہ جمعہ دے اندر میں ہوئی پیغام دیاں گا، کائنات دے لوگو اے زبان اللہ دی نعمت ہے، ادن اللہ دا ذکر تے تسبیحات کیجئے۔ اے زبان اللہ دی امانت ہے، اللہ دے باغی نہ بنیے، اللہ دی مخلوق نو حقیر سمجھ کے اونا دا مزاق نہ اڑائیے، اونا نو سخت الفاظ دے نال نہ بلائیے، جھوٹ نہ بولیے، غیبت چگلیاں نہ کیجئے، کسے تے لانتا نہ کیجئے، کسے دے نال جھوٹا وعدہ کر کے انہوں فریب نہ دیجئے۔ اللہ کو لو دعائے ہے اللہ تعالیٰ صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے اے دے نال محبت کر کے اے دے تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔